السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. مہی آمنہ دا جلالی ساری دنیا تو بے مثالی. مہی آمنہ دا جلالی
حلیمہ واری جاواں گل مقدراں دی کی سناواں آکھے حلیمہ واری جاواں سونا مکھڑا توجہ سونا مکھڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے ساری دنیا تو بے مثالے اور آؤ رل کے نعت پڑھیے آؤ رل کے نعت پڑھیے شان بختاں دا اونچا کریے اور شان بختاں دا اونچا کریے جس دا مدح خواہ خود ذوالجلالے ساری دنیا تو بے مثالے اور صدیق عمر دی لوگوں کیا ہی باتیں صدیق عمر دی لوگوں کیا ہی باتیں ملیا اونا نو بڑا سوہنا ساتھے ستے اجوی حضور نالے ساری دنیا تو بے مثالے صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم اما بعد حمد و ثنا تعریف اور تقدیس اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء سید الاتقیاء سید الاولین والآخرین شفیع المذنبین امامنا و مرشدنا و قائدنا میری مراد جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وآہل بیتہ اجمعین انہاں دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا و بابرکت اور عرفہ لباس خاص ہے معزز سامعین کرام دوستوں بزرگوں اور بھائیوں میری اللہ کو دعا ہے اللہ سادہ مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آمین میرا بیان کرنا آپ احباب دا سننا اللہ سنا کہ اس سے عمل پیرا ہو دی بھی توفیق عطا فرمائے حضرات محترم جاہلیت دے زمانے دے اندر عورت دا وجود ایک بہت زیادہ شرمندگی دا باعث سمجھا جاتا ہے لوگ بڑا معیوب سمجھتے سن کہ ساڈے گھر بیٹی پیدا ہوئی ہے کی پیدا ہوئی ہے بیٹی پیدا ہوئی ہے لوکاں نوں یہ گل چنگی نہیں لگدی سی کہ ساڈے گھر بیٹی پیدا ہوئی ہے اور جدوں کسی دے گھر بیٹی پیدا ہو جاندی تے ادوں انہاں دا رواج سی کہ 6 سال تک کدوں تک 6 سال تک انہوں پال دے پوس دے بڑا کر دے جدوں 6 سال دی بیٹی ہو جاندی تھی ہو جاندی ادوں اس بیٹی نوں انگلی تو پکڑ کے جنگل دے اندر لے کے جایا جاندہ ایک بڑا سارا گڑا کھودیا جاندہ اور گڑا کھود کے بیٹی نوں آکھیا جاندہ کہ پتر گڑے دے اندر ویکھ کھڈے دے اندر ویکھ کی ہے سکی بیٹی سکی تھی لفتے جگر دا ٹکڑا جگر دا ٹوٹا جدو چک کے اس کھڈے دے اندر ویکھن لگ دی تے سکا باپ جنہیں جمی ہے سکا باپ دل سخت سن سکا باپ اپنی سکی تھی نو لات مار کے یا تکا دے کے گڑے دے اندر سٹ دیندا اور اپنی زندہ بیٹی دی اتے مٹی پا کے انہوں درگور کر جائے عام رواج سی لوگ بڑا انہوں باعث آر سمجھ دے سا لوگ انہوں صحیح نہیں سمجھ دے سا کئی
کئی ایک واقعات ایسے ملتے ہیں کہ جڑے زمانے جاہلیت کے اندر جنہاں نے اپنی بیٹیاں نو اس طرح زندہ درگور کیتا تے بعد اندر انہوں نے اسلام قبول کر کے اللہ دے کولوں معافیاں منگیاں۔ اسلام آیا تے اسلام نے عورت نو عزت دیتی ہے۔ کی دیتی ہے؟ عزت دیتی۔ بولو کی دیتی ہے؟ عزت دیتی ہے۔ عورت دے 4 روپ نے، مین 4 روپ، انہاں 4 روپاں دے اندر عورت نو اسلام نے عزت دیتی ہے۔ عورت اگر بیٹی ہے تے بیٹی دی حیثیت نال اسلام نے عورت نو کی دیتی ہے؟ عزت۔ اگر عورت بہن ہے تے اسلام نے بہن ہون دی حیثیت نال عورت نو کی دیتی ہے؟ عزت۔ اگر عورت دا بیاہ ہو گیا، شادی ہو گئی، وہ بیوی بن گئی تے بیوی واسطے بھی کی ہے؟ عزت۔ بیوی تو بعد اللہ نے وہ دی گود ہری کیتی، اللہ نے بیٹے یا بیٹیاں دے نال نوازیا، ہن کی بن گئی ہے؟ ماں۔ اسلام نے اتنی عزت دیتی ہے کہ ماں دے قدماں دے تھلے اللہ نے جنت رکھ چھڈی ہے۔ اسلام نے عورت کو عزت دیتی ہے، انتہائی توجہ دے نال اور دل اور دماغ نو حاضر کر کے اج دا خطبہ جمعہ تسی سننا ہے۔ اللہ کو دعا ہے اللہ کریم سن سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ خاص طور پہ انہاں عورتاں دے اگے، بیبیاں دے اگے یا انہاں لوگاں دے اگے ایک گزارشات میں رکھاں گا جڑے سمجھتے ہیں کہ عورت نو اسلام نے قید کر چھڑیا ہے، عورت نو اسلام نے عزت نہیں دیتی۔ کدی وہ اسلام آباد دے چوک دے اندر کھڑے نظر آن گے، کدی لاہور دیاں گلیاں دے اندر، کدی یونیورسٹی دے سڑکاں دے اوتے کھڑے نظر آن گے لڑکی اور لڑکیاں، اور نعرہ لگاندیاں نظر آن گیا اور لگاندے نظر آن گے کہ 4 دیواری سے آزادی چاہیے، میرا جسم میری مرضی۔ میری دعا ہے اللہ کریم ایسے بےہودہ اور فحش نعریاں تو جان چھڑائے اور سانو صحیح اسلام نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ جے تھی ہوئے نا تھی تے باپ پھر اپنی تھی دی قدر کرتا ہے، اور اسلام سانو کی دسدا ہے تھی دے بارے، بیٹی دے بارے، اسلام دی تعلیمات کی نے، میرے رسول دی سیرت کی ہے، صحابیات دی سیرت کی ہے۔ آج انشاءاللہ یہ بیان کراں گا اور انشاءاللہ یہ تسی دیکھو گے کہ اسلام نے عورت نو کنی کو عزت دیتی ہے۔ آئیے دعا ہے جو کچھ میں بیان کراں آپ احباب سماعت کرو، اللہ میرے سمیت سانو سارے انو سنا کہ اس کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن سب نڑو پہلے تے بات ذہن اندر رکھو کہ تیاں دین والی ذات کی دیئے اللہ دی ذات، بیٹے دین والی ذات کی دیئے، بولو اللہ دی ذات، اللہ اکبر، اللہ رزق دین والی ذات کی دیئے، روزی دین والی ذات کی دیئے، دن چڑھان والی ذات کی دیئے، راتاں پان والی ذات کی دیئے، انسان بنان والی ذات کی دیئے، اللہ اکبر، اللہ کھوٹیاں کھریاں کرنا والی ذات کی دیئے، بولو نا اللہ دی ذات، اللہ اکبر، اللہ دلان دے رازانو جانن والی ذات کی دیئے، اللہ دی ذات، اللہ اکبر، اللہ چرند پرند درند انسان حیوان نباتات ساری کائنات نو تخلیق کرنا والی ذات کی دیئے، بولو اللہ دی ذات، اللہ اکبر، اللہ تی مگنی ہوئے تے اللہ دے کڑو مگنی ہے، بیٹا مگنا ہوئے تے اللہ دے کڑو مگنا ہے، کاروبار اندر برکت مگنی ہے تے اللہ دے کڑو مگنی ہے، آسانیاں مگنیاں نے تے اللہ دے کڑو مگنیاں نے، توجہ کرنا غور کر دے جانا اندر آؤ، اللہ اکبر، اللہ اللہ تو ہی ڈاوا کوئی بھی ذات تیاں پتر دے سکتی، اللہ اکبر، اللہ جننے مرضی تاگے بن لو، جنیاں مرضی نظرہ نیازہ چڑھا لو، جننے مرضی دنبے تے بکرے ذبح کر لو، جنیاں مرضی چادرہ گفٹ کر دیو، اللہ دا ڈر نہ ہوئے تے کوئی بھی ذات کسی نو بیٹیاں یا بیٹے دے سکتی نہیں دے سکتی، اللہ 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 اللہ
ویکھو نا میرے پیغمبر دی بیوی ہے کون ہے حضرت اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ محدثہ مفسرہ حافظہ قاریہ مومنہ دی ماں ہے اللہ اکبر اللہ جدے بستر پاک دے اندر آسمان دا رب جبریل نو بھیج کے وہی کردا رہیا ہے قرآن جدے بستر دے اندر نازل ہوندا رہیا ہے جدی شان دے اندر تطہیر دے اندر رضا پاک واسطے اللہ نے قرآن اندر سورہ نور اندر 18 آیتاں نازل کیتیاں نے بولو مسلمانوں کنیاں 18 آیتاں نازل فرمائیاں نے توجہ کرنا اللہ اکبر اللہ ساری زندگی میرے پیغمبر دی بیوی اللہ کو دعا کر دی رہی ہے کی دعا کی تھی اللہ بیٹا دے دے اللہ بیٹی دے دے اللہ گود ہری کر دے لیکن نہ بیٹا ملیا نہ بیٹی ملیا اللہ اکبر اللہ بیوی کی دیئے میرے پیغمبر دی بیوی ہے بیٹی کی دیئے صدیق دی بیٹی ہے سلام کی دے آندے نے اللہ دے سلام آندے نے اللہ اکبر اللہ بوئے تے کون آندے فرشتیاں دا سردار آندے حجرے دے اندر اللہ دا قرآن آندے لیکن نہ بیٹا ملیا نہ بیٹیاں ملیاں اور لوگ کو دسونا اولاداں دین والی ذات کی دیئے اللہ دی ذات ہے دیکھتے رب العالمین نے صرف بیٹے ہی بیٹے دے چھڑے نے اے کونے اے یعقوب پیغمبر ہے 10 بیٹے ایک بیوی دے اندر ہو 2 بیٹے ایک بیوی دے اندر ہو 10 بیٹے ایک بیوی دے اندر ہو 2 بیٹے ایک بیوی دے اندر ہو 12 بیٹے اللہ نے یعقوب نو عطا فرما چھڑے نے لیکن بیٹیاں نہیں دیتیاں اللہ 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 ادھر کون ہے اے لوط علیہ السلام نے لوط علیہ السلام نو اللہ نے صرف بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے بیٹا عطا نہیں کیتا اے کون رسول ہے اے جناب حضرت شعیب علیہ السلام نے اللہ نے بیٹا نہیں دیتا بلکہ بیٹیاں ہی عطا کیتیاں نے اللہ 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 کتے رب نے صرف بیٹیاں دیتیاں بیٹا نہیں دیتا کتے رب نے صرف بیٹے دیتے بیٹیاں نہیں دیتیاں کتے رب نے نہ بیٹا دیتا نہ بیٹیاں دیتیاں بولو لاداں دین والی ذات کی دیئے اللہ دی ذات ہے اللہ اکبر اللہ کون اللہ داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ بھرے غنی میرا اللہ بھرے سب دیاں جولیاں سارے نہیں بول دے اللہ داتا ادھنا تسی ایکٹیو رہو گے کی رہو گے ایلوریاں اور لگ دیا نا نیندہ لگ جاتی داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں جملہ سنوا لے مولا تیری شان نرالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونوں خالی جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونوں خالی منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں پردائے جھولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں چک دے کل جہان نو ویکھاں جتے صدیق عمر نے ستے جتے صدیق عمر نے ستے نبیاں دے سلطان نو ویکھاں
دوبارہ مولا تیری شان نو ویکھا رب کون ہے پہچانو رب کون ہے مولا تیری شان نو ویکھا چک دے کل جہان نو ویکھا جتھے عمر صدیق نے سوتے نبیاں دے سلطان نو ویکھا منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں سوڑدا اے بولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں اللہ اللہ عقیدہ سمجھ آیا کہ جدوں بھی منگنا ہے کدے کولوں منگنا ہے بولو اللہ دے کولوں منگنا ہے اللہ تو علاوہ کسی اور کولوں منگنا نظر نیاز دے لائق کون ہے اللہ اللہ دا لفظ سینے جو نکلنا چاہیے نظر نیاز دے لائق کون ہے حاجت روا کون ہے مشکل کشا کون ہے بگڑی بنانے والا کون ہے لیکھا چمیکھا مارنے والا کون ہے رد لال پتر دینے والا کون ہے دستگیر کون ہے حاجت روا کون ہے غوث اعظم کون ہے سارے دیاں سنن والا کون ہے تے سارے دیاں سن کے سمجھن والا کون ہے تے سارے دیاں سمجھ کے پھر پوریاں کرنے والا کون ہے اللہ ہے اللہ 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 توجہ کرنا عقیدہ سمجھ آیا کہ جدوں بھی منگنا ہے کدے کولوں منگنا ہے اللہ دے کولوں منگنا ہے اللہ تو علاوہ کسی اور دے کولوں نہیں منگنا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرتے جانا اندر آؤ میں جڑیاں گلاں دا ذکر کرنا چاہنا وا اللہ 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 اور اللہ کولوں اسی اولاد منگیے تے اللہ نے سانو دھی عطا کر چھڈیے کی دے چھڈیا ہے اللہ نے سانو بیٹی عطا کر چھڑیے اللہ نے سانو بیٹی دی شکل اندر رحمت عطا فرما چھڑیے تے بڑی پٹھیاں دے باسیو اِندا گرد تو آن والے ہو چکاں دے پنڈاں دی اندروں آن والے ہو اے فقیر دیاں گلاں پلے بن کے لے جاؤ اللہ دا قرآن کہندے جدوں عرب زمانے دے اندر زمانے جاہلیت دے اندر اللہ کسے نو بیٹا دے دیندا تے او لوکاں دیاں دعوتاں کرن لگ جاندا او لوکاں نو بلان لگ جاندا اج شریلیاں تقسیم ہو رہیاں نے کیوں اج اللہ نے مینوں بیٹا دتا ہے اج اللہ نے مینوں پتر دتا ہے اج جناب دعوتاں ہو رہیاں نے اج نانکے بھی آ گئے نے چاچکے بھی آ گئے نے او بھی پھپھی آ گئی ہے جڑی ساڈے نال نہیں سی بولدی او بھی نانی آئی ہے جڑی کدے نہیں سی آئی کیوں اج اللہ نے میری دھی نو پتر عطا کیتا ہے اللہ اکبر اللہ رب نے اللہ نے قرآن نے حدیث نے نقشہ کھول کے بیان کیتا ہے یام جاہلیت دا اگر بیٹے دی تھاں تے اگر کسی نو اللہ بیٹی عطا کر چھڑنا دھی عطا کر چھڑنا سنیا جے ذرا سنیا جے اب ساڈے معاشرے دے اندر بھی کئی لوگ دھیاں نو باعث یار سمجھدے نے کئی لوگ دھیاں نو بڑی شرمندگی دا باعث سمجھدے نے کئی لوگ دھیاں تو بڑی نفرت کردے نے اور سننا اللہ دی قسم دھی دا کی مقام ہے رب فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هُونٍ قرآن أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ اللہ توجہ کر قرآن دیاں تاتے توجہ کر اللہ نے کیویں نقشہ بیان کیتا یام جاہلیت دا اللہ فرماندے نے اگر کسے سردار دے گھر اندر کسے بندے دے گھر اندر دھی جم پیندی بیٹی پیدا ہو جاندی او دا رنگ ہی سیاہ ہو جاندا او دے چہرے دے رنگ ہی اڑ جاندے او شرمندگی نال اپنا سر نیچے کر لیندا اللہ اکبر اللہ ذل وجہہ مسودہ
सऊद कहते ने सियाह नूं ओदा रंग सियाह हो जांदा वाह हुआ कजीम अल्लाह दा कुरानी ना यकीन आवे सूरह नहल खोल आयत नंबर जनाब 58 ते 59 दा मुतालिया कर अल्लाह फरमांदे ने ओनू इन्ना गुस्सा आंदा कि गुस्से दे अंदर आके ओदे चेहरे दा रंग ही सियाह हो जांदा मेरे घर धी क्यों जम पई है बेटी क्यों जम पई है अल्लाह अल्लाह ते तवज्जो करना या तबारा मिनल कौमी मिन सूई मा बुशिरा बिही ओ मेरा सोहणिया महबूबा ओ मेरा सोहणिया नबिया जदों इन्हां दे घर बेटी पैदा हो जांदी ना ए कौम तो लुकण लग जांदे लोकां तो लुकना शुरू कर देंदे लोकां तो छुपदे फिरदे ओलियां दे अंदर होके किसे नाल गल नहीं सी करदे क्यों दसना मेरे घर बेटी पैदा हुई है अपने आप को जनाब अलहदा कर लेंगे बस्ती तो इतनी ज्यादा शर्मिंदगी महसूस कर दे अल्लाह अकबर अल्लाह और इन्हां दा बस नहीं चलदा सी कि अपनी बेटी नु जमीन खोद के ओदे अंदर जिंदा ही दरगोर कर देन अल्लाह अल्लाह तवज्जो करना अल्लाह ने करतूतां दसियां ने उन्हां दियां अल्लाह ने हालात दसे ने अरब कौम दे अल्लाह अकबर अल्लाह मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद जरा प्यार नाल को सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर अलैहि सलातो सलाम ने और सोनिया तियां नु इज्जत देती है बेटियां नु इज्जत बख्शी है इस्लाम ने तियां नु मुकाम दिता है तियां निमाणियां ते चंद देंदियां परोणियां ने बाबल दे घर अंदर बाप दे घर अंदर अल्लाह अकबर ना मार उड़ारियां उड़ जाना है दोबारा बाबल दे बूहे ते आना भी नसीब होना या नहीं होना अल्लाह अकबर अल्लाह मेरे नबी ने फरमाया ए ते सी ना जाहलियत दियां गल्लां के लोग अपनी बेटी नु जिंदा ही दरगोर कर छड़ दे अल्लाह आइए हुण इस्लाम दी तालीम सुनिए इस्लाम ने धी नु किन्ना मुकाम दिते बेटी नु किन्नी अजमत बख्शी है बेटी नु किन्नी शान बख्शी है बेटी नु किन्ना मुकाम दिता है आज भी ना बेटा होवे ते नानी भी आ जाती है परनानी भी आ जाती है दादी भी आ जाती है फूफी फोन करके जनाब मुबारक दे रही है भरा फोन करके मुबारक दे रहे ने चाचियां मामियां फोना दियां लैना लग जांदियां ने अकीके दी दावत ते सारा खानदान इकट्ठा है अल्लाह अकबर अल्लाह अगर पता चले नर्स दस दे दाई दस दे मियां जी चौधरी जी सरदार जी तुहाडे घर धी होई है सिर नीवी सुट लैंदा है ना नानी दा फोन ना जनाब चाची दा फोन ना भाई दा फोन ना अकीके दी दावत ना खुशखबरी ए जाहलियत दा तरीका नहीं ते होर की है अल्लाह अकबर मेरे नबी ने धी नु कितना मुकाम दिता है कितनी इज्जत दी है आज सुनिए इस हदीस तो अंदाजा लगाने मेरी और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद मुंह मिठा करो जरा सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह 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 गौर करना जरा मेरे आका फरमाते ने मन आला जारियतैनी जिन्हों अल्लाह ने एक नहीं दो कुड़ियां दितियां दो धीयां दितियां दो बेटियां दितियां अल्लाह अकबर अल्लाह उन्हें दोवां अपनियां धीयां दी परवरिश कीती है खुश हो गया अल्लाह दी तकसीम ते राजी हो गया अल्लाह दे फैसलियां ते अपनियां धीयां दे नाल प्यार कीता है अपनियां धीयां दे नाल मुहब्बत कीती है अपनियां धीयां दे नाल शफकत कीती है मेरे महबूब पैगंबर फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा रोज़े माशर होएगा सारे इंसान अल्लाह दे सामने सिर झुका के नंगे खड़े होंगे जमीन तांबे दी होएगी आसमान फट जाएगा सूरज सवा नेज़े ते होएगा सामने जन्नत या जहन्नम दा फैसला अल्लाह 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 ते जेड़े बंदे नू अल्लाह ने दो धीयां दितियां दो बेटियां दितियां गौर करना अंदर आओ ओने अच्छी तरबियत कीती ते मेरा रसूल मजमे दी अंदरों ओनू अपने कोल बुलाएगा ते बांह तो फड़ के मेरा पैगंबर ओनू जन्नत दे अंदर ले जाएगा अल्लाह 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 मेरे
رسول دی سیرت کی ہے، میرے نبی دی سیرت، پریشان نہ آیا کرو، اللہ نے بیٹی دے چھڑی ہے، ٹینشن نہ لیا کرو، اللہ نے جویں پتر واری لڈو تقسیم کیتے سن ایویں تھی واری بھی کرنا، جویں پتر واری خوشیاں کیتیاں سن ایویں تھی واری بھی کرنا، جویں بھرا نو بیٹا دتا تے تو مبارکاں دتیاں نے ایویں اگر بھائی نو اللہ نے بیٹی دتی ہے تے پھر فون کر کے مبارکاں دے۔ اللہ حضرت بھی پتہ تیری شان کی ہے، میرے نبی نو اللہ نے 3 پتر دیتے جڑے 55 دے اندر ہی وفات پا گئے۔ کنے پتر؟ 3 پتر دیتے جڑے 55 دے اندر ہی وفات پا گئے۔ میرے رسول نو اللہ نے 4 تیاں دتیاں جنہاں نے جوانیاں ماڑیاں، جڑیاں جوان ہوئیاں، جنہاں دیاں شادیاں میرے پیغمبر نے خود کیتیاں نے۔ پہلی بیٹی دا نام میرے رسول دی پہلی بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، دوسری بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، تیسری بیٹی دا نام ام کلثوم رضی اللہ تعالی عنہا، چوتھی تے لاڈلی تے آخری بیٹی تے چھوٹی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہ۔ توجہ کرنا، غور کرنا، میرے رسول نے اپنی بیٹیاں دی بڑی اچھی پرورش کیتی ہے، بڑی اچھی تربیت کیتی ہے، بڑا پیار میرے پیغمبر نو اپنی بیٹیاں دے نال، بڑی الفت میرے پیغمبر نو اپنی بیٹیاں دے نال۔ جنگ بدر دا موقع، جنگ بدر دا موقع، میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب دا خامد جنگ دے اندر قیدی بن کے میرے پیغمبر دے کول آ گیا۔ اللہ اللہ، توجہ کرنا، میرے رسول نے فرمایا، میرے آقا نے فرمایا، ہاں بھائی قیدیو اگر تسی کوئی فدیہ دیو گے، اگر بدلے دے اندر کوئی چیز دیو گے تو انہوں رہا کر دیتا جائے گا۔ میرے پیغمبر دی بیٹی دا خامد جڑا ہے مسلمان نہیں ہویا، کلمہ نہیں پڑھیا، یہ بھی جنگ دا قیدی بن کے میرے نبی دے سامنے بیٹھا ہے۔ اللہ اللہ، ہر قیدی نے اپنے اپنے گھر دے اندر پیغام بھجوا دیتا، کوئی چیز بھیجو، پیسے بھیجو، کوئی شے بھیجو، سانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھڑن لگے نے۔ ادھر میرے پیغمبر دے داماد نے بھی اپنی جناب بیوی سیدہ زینب نو پیغام بھیج دیتا۔ اللہ اکبر اللہ، میرے رسول نے بڑے جہیز کوئی نہیں سن دیتے، بڑیاں بڑیاں پیٹیاں تے ٹرنک کوئی نہیں سن دیتے۔ جدو زینب دی شادی کی سی تے میرے پیغمبر دی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے اپنی بیٹی نو تحفے دے اندر اپنے گال دا ہار دے چھڑیا سی۔ اللہ اکبر اللہ، سیدہ زینب نے اپنے گھر دیاں تلاشیاں لیاں، جدو تلاشیاں لیاں اور تے کوئی شے نہ ملی، اپنی ماں خدیجہ دا دتا ہار اکھاں دے اگے آ گیا، سامنے آ گیا، ہار چکیا، قاصد نو پکڑایا۔ اللہ اکبر اللہ، جاؤ میرے بابے دی خدمت دی اندر ہار پیش کر دیو، میرا خامد چھٹ جائے گا، میرا خامد رہا ہو جائے گا۔ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آنکھاں دے سامنے جدو ہار آیا نا، اللہ دے رسول علیہ السلام دی آنکھاں ڈول پئیاں، میرے پیغمبر دی آنکھاں دی اندر آنسو آ گئے، میرے پیغمبر رون لگ پئے۔ صحابہ پوچھتے ہیں یا رسول اللہ روئی کیوں جا رہے ہو؟ فرمایا صحابہ او میرے یارو پتہ جے اے ہار کیڑا ہار ہے؟ نہیں یا رسول اللہ، فرمایا اے ہار میری بیٹی نے میرے والے بھیجے تاکہ میں وہ دے خامد نو چھڑ دیاں جڑا بدر دی اندر قیدی بن کے میرے سامنے بیٹھا ہے۔ اللہ اکبر، تے جان دیو اے ہار کدا ہار ہے؟ نہیں یا رسول اللہ، فرمایا اے ہار میری بیوی سیدہ خدیجہ دا ہار ہے، اے میری بیوی خدیجہ دا ہار ہے۔ جدو سارے میری تکذیب کر رہے سن، جدو سارے مینوں گالاں کڈ رہے سن، میری تصدیق کرنے والی اگر کوئی عورت سی تے او سیدہ خدیجہ ہے، او خدیجہ ہے۔ مینوں اج خدیجہ دیاں وفاواں یاد آ گئیاں، مینوں اج خدیجہ دیاں الفتاں یاد آ گئیاں، مینوں اج خدیجہ دے پیار یاد آ گئے۔
او میرے صحابہ اگر تسی اجازت دیو نا اس ہار نو میں اسی طرح اپنی بیٹی نو واپس نہ لٹا دیاں واپس نہ کر دیاں اللہ واہ سردارہ تیری عظمت تو قربان جاواں واہ سردارہ تیری عزت تو قربان جاواں واہ سردارہ تیری عدالت تے انصاف تو قربان جاواں تو چاہتا تے اپنی مرضی دے نال وی یہ ہار واپس کر سکدا سی لیکن پتہ ہے کہ میں مدینے دا تاجدار ہاں میں ہی قاضی ہاں میں ہی منصف ہاں اگر میرے گھر دے اندروں ہی اس طرح دے حالات پیدا ہو گئے تے صحابہ دا کی بنے گا تربیت خراب ہو جائے گی پہلے اجازت لئیے صحابہ اکرام فرماتے ہیں جی یا رسول اللہ پوچھڑ دیاں لوڑا نہیں نے اے ہار اپنی بیٹی نو واپس لٹا دیو میرے رسول نے ہار بھی واپس کر چھڑیا تے اپنے داماد نو بھی رہا فرما چھڑیا اللہ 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 غور کرنا ذرا توجہ کرنا اے جناب سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا اے دیکھو نا باپ نو اپنی بیٹیاں دے نال کنا پیار ہے کنی الفت ہے کنی عقیدت ہے کنی محبت ہے غور کرنا ذرا توجہ کرنا جنگ بدر دا موقع اللہ اکبر اللہ میرے بھی جنگ بدر دا موقع ہے اللہ اللہ میرے رسول نو اللہ نے جنگ دی اندر فتح یابیاں عطا فرمائیاں تے پتا جے نا جنگ بدر دے اندر میرے رسول دی ایک بیٹی بھی پیچھے فوت ہو گئی سی نام کی ہے سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا میرے نبی فتح دا چڑھا پکڑ کے جدوں مدینے دے اندر واپس آئے نا سامنے سیدنا عثمان کھڑے رو رہے نے عثمان دے عقد دے اندر سیدہ رقیہ سڑ پوچھیا عثمان کیوں رو رہا ہے حضرت عثمان فرمان لگے یا رسول اللہ نسبتاں ٹوٹ گئیاں نے رشتے ٹوٹ گئے نے سانگ ٹوٹ گئے نے کی ہویا ہے یا رسول اللہ رقیہ اس دنیا تو چلیاں گئیاں نے رقیہ فوت ہو گئیاں نے میرا پیغمبر فتح لے کیا ہے میدان بدر دے اندر اللہ نے نصرت فرمائیے مدد فرمائیے چہرہ بڑا کھل کھلا رہے چہرہ بڑا مسکرا رہے بڑے خوش تھے حشاش بشاش نے بیٹی دی وفات دی خبر سنیے مفسرین محدثین لکھ دینے کہ میرے پیغمبر دیاں اکھاں دے اندروں اتھرو جاری ہو گئے داڑھی تر ہو گئی میرے رسول دی اپنی بیٹی دی وفات دی خبر سن کے اتنا پیار اللہ اللہ اپنی بیٹی دے نال اپنی جناب لفظ جگر دے نال اپنی نور نظر دے نال اللہ اللہ غور کرنا ذرا اپنی بیٹیاں دے نال محبتاں کریا کرو اپنی بیٹیاں دے نال الفتاں کریا کرو انہاں دیاں اداواں تو واری دے صدقے جایا کرو انہاں دیاں فرمائشاں پوریاں کریا کرو باپ اپنی بیٹی دے نال پیار کرے اے پیار کرنا میرے رسول دی سنت ہے اے پیار کرنا میرے رسول دی سنت ہے اے سنت دی عمل کرو نا اللہ اکبر اللہ حدیث سنو ایمان تازہ ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے من ابتلیا من هذه البنات بشيء فأحسن إليهن كن له سترا في النار سترا من النار میرے رسول نے فرمایا صحیح بخاری دی روایت ہے جڑے بندے نو اللہ نے بیٹیاں عطا فرمائیاں جڑے بروئے بیٹیاں تے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے اے نصیباں والےاں نو ملدیاں نے جڑے بندے نو اللہ نے تیاں دی دولت نال نوازیا تیاں دی عزت نال نوازیا تیاں دا اعزاز جڑے بندے نو کائنات دے رب نے بخش دیتا اللہ اکبر پھر اونے نہ دی اچھے طریقے دے نال تربیت کیتی ہے کبھی بھی نہ شکری دا کلمہ نہیں بولیا کبھی اللہ دے سامنے گلے نہیں کیتے اللہ تیاں مینوں غریب نہیں دینیاں سی میرا بھوئی دسیاں سی اگے کھان نو لبدا نہیں اتو جہیز بنانو کچھ نہیں میں کیویں اپنی دھی نو ودیاں کراں میں کیویں اپنی دھی نو اپنے بھوئے تو رخصت کراں اللہ دا گلا نہیں کیتا اللہ دا گلا نہیں کیتا اللہ دی رضا تے راضی رہیا میرے رسول نے فرمایا صحیح بخاری میرے پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ایدی بیٹی اینو بازو تو پکڑ کے اللہ دی جنت اندر لے جائے گی اللہ اکبر
فرمایا بیٹی کوئی عام چیز نہیں ہے، بیٹی کوئی معمولی چیز دا نام نہیں ہے، بیٹی تے عزت والے انو اللہ عطا کر دے، نصیب والے انو اللہ عطا کر دے۔ اللہ اکبر، اللہ نہ گھبرایا کر، نہ پریشان ہویا کر، تے اللہ دی رحمت ہے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر اللہ، میرے پیغمبر اپنی بیٹیاں دے نال کنا کو پیار کر دے۔ اللہ دے رسول بیٹھے ہوندے نا، سیدہ فاطمہ جاندیاں، کون؟ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہا تشریف لے کے آ جاندیاں، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا اے آدیاں نہ جدو تے میرے رسول علیہ السلام اپنے موڈے تو کملی اتار کے زمین تے بچھا دیندے، تھلے بچھا دیندے، اپنی جگہ تو کھڑے ہوندے، اپنی بیٹی دے متھے دا بوسا لیندے، دوواں اکھاں دے درمیان ہونٹ رکھ کے بوسا لے لیندے، اپنی بیٹی نو اپنی کملی دے اوتے بٹھا دیندے اور پیغام دیتا ہے کہ لوگوں بیٹیاں نو عزتاں دینیاں نے، بیٹیاں نو عزتاں دینیاں نے، بیٹیاں نو اکرام دینے نے، بیٹیاں دے حق نہیں مارنے، بیٹیاں دے حق نہیں غصب کرنے، بیٹیاں دے نال نا انصافیاں نہیں کرنیاں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دی بیٹی دا بیاہ کرن دا موقع آیا، شادی کرن دا موقع آیا، سیدہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دا میرے پیغمبر نے اپنی بیٹی نو اپنے کول بلایا اور کی فرماندے نے فاطمہ آج میں تیرے نال کچھ گلاں کرنیاں نے، ویسے تیج دیاں گلاں ماں ہی کریا کرنیاں نے، لیکن فاطمہ آج تیری ماں زندہ نہیں ہے، آج خدیجہ زندہ نہیں ہے، اگر خدیجہ ہوندی تے بیاہ دے موقعاں تے ساریاں گلاں جڑیاں کرناڑیاں نے آپ ہی کر لیندی۔ اے فاطمہ پریشان نہیں ہونا، ماں کوئی نہیں تے پھر کی ہویا، تیرا باپ تے زندہ ہے، تیرا باپ تے زندہ ہے، جو گلاں خدیجہ کرنی سی او گلاں تیرا باپ آج محمد کرے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ گل سننا فاطمہ، او میری تھی میرا پتر میری گل سننا، جی یا رسول اللہ جی ابا جان۔ فرمایا فاطمہ تیری میں شادی کرنا چاہنا ہوں۔ حضرت فاطمہ نے اپنا سر حیا دے نال نیچے کر لیا، اللہ اکبر، تے پتہ کدے نال کرنی ہے شادی؟ اے فاطمہ میں او دے نال شادی کرنی ہے کہ جڑا قریش دے اندروں مینوں سب نالوں چنگا لگدا ہے، جڑا سب نالوں زیادہ عزت والا ہے، جدی قدر میرے نزدیک سارے قریشیاں دے وچوں سب نالوں اعلی ہے۔ سیدہ فاطمہ دا سر مبارک نیچے میں حیا دی سرخی، اللہ اکبر اللہ، میرے آقا فرماندے نے فاطمہ او دا نام پتہ کی ہے؟ او دا نام ہے علی المرتضی رضی اللہ تعالی، میرا چچا زاد بھائی ابو طالب دا بیٹا علی رضی اللہ تعالی۔ پتر اگر تو اجازت دے تے میں محمد تیری گل پکی کر دیاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دی بیٹی خاموش ہے، اٹھ کے جلدی دے نال اندر چلیاں گئیاں۔ اللہ اللہ اللہ، میرے رسول سمجھ گئے کہ میری بیٹی نے رضامندی دا اظہار کر چھڑیا ہے اور ایک قانون بنا دیتا کہ پہلے اپنی کواری بیٹی دے نال باکرہ بیٹی دے نال مشورہ کرو، پتر اس جگہ تے تیری شادی کرن لگیاں، اگر کیوں کواری اور باکرہ بیٹی زبان چو کچھ نہ بولے خاموش رہے۔ میرے رسول نے فرمایا کہ او دی رضامندی والی اشارہ ہے، اگر وہ انکار کر دے تے پھر اوتھے نکاح کرن دا حق بالکل نہیں ہے۔ باپ نو کوئی حق نہیں کہ زبردستی کسی ایسی جگہ تے نکاح کرے جڑا جناب گھرانا بے دین ہوئے اور جناب اپنی بیٹی دی زندگی نو داؤ تے لگائے جتھے بیٹی دی رضامندی ہوئے۔ میرے رسول نے فرمایا کہ فاطمہ کے رسول دی سنت اوتھے شادی کی جائے۔ اللہ اکبر اللہ، غور کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بحثیت باپ اپنی بیٹی دا فرض نبھا رہے نے۔ اللہ اللہ علی نو بلایا، علی گل سننا، میں اپنی دھی دی
شادی تیرے نال کرنی چاہنا علی میری بیٹی نو دکھ نہ دینی میری بیٹی دا دل بڑا نرم ہے میری بیٹی میرے جسم دا ٹکڑا ہے میری بیٹی میرے جسم دا حصہ دیکھنا کنا پیار رسول نو اپنی بیٹی دے نال اللہ اکبر اللہ میری بیٹی نو دکھ نہ دیں پریشان نہ کری علی اے میری بیٹی بڑی جناب لاڈلی ہے بڑے لاڈا تے نازو نے نال پالی ہے اللہ اکبر اللہ تے علی کچھ تیاری کیتی ہو کہ نہیں کیتی اللہ اکبر اللہ علی فرماتے ہیں یا رسول اللہ میرے کو ایک زیرہ ہے وہ زیرہ بیچ دینا وا زیرہ بیچ کے شادی دی اخراجات پورے کر لواں گا اللہ اکبر اللہ حضرت علی رضی اللہ تعالی اپنی زیرہ لے کے بازار دے اندر چلے گئے کسی نے 200 درہم لگائے کسی نے 300 درہم لگائے سامنے سیدنا عثمان بن عفان بولو رضی اللہ تعالی کون کہتا علی عثمان نال پیار نہیں تو عثمان علی نال پیار نہیں اللہ اکبر اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ کھڑے علی کدھر بڑا خوش نظر آ رہے میرے رسول نے میری شادی فاطمہ دے نال طے کر چھڑی اچھا ہن کدھر آئے خرچے دے واسطے اپنی زرا وچ چڑھایا حضرت عثمان فرماندے نے کنے دی ویچنی ہے 200 اتھوں لگیا جی 300 اتھوں لگیا حضرت عثمان فرماندے نے علی گل سننا اے 400 درہم میرے ولوں لے جا اے 400 درہم میرے ولوں لے جا تے زیرہ بھی ناڑی لے جا اے تحفہ ہی میرا تیری شادی تے میرا عثمان دا تحفہ ہے اللہ اکبر اللہ حضرت علی رضی اللہ عنہ اگلا مرحلہ کار بھی ہے یا نہیں حضرت علی دا اپنا کار بھی تے ایتھے پتر علی کمال ہے سٹینڈ اپ ہو گئے حالے تھوڑا جہاں بزنس بڑھا لے نوکری تے لگ لے اپلائی کیتا ہویا تے جدو نوکری تے لگ گیا نا وہ تو شادی کر دیں گے وہ نوکری تے لگے نہ لگے وہ سیدھی سپیڈ 190 تے پہنچ جاندی وہ 90 سال دا ہو جاندہ ہے بابا ہو جاندہ ہے 40 سال دا 45 سال دا انہوں دی شادی کر دے پہلے انہوں نویاں پرانیاں ساریاں ٹینشنیں کٹھیاں ہو جاندیاں ادھا کریا کرو میرے رسول نے کار ویکھیا علی دا کار ویکھیا نہیں ویکھیا ماں دیکھیا کوئی نہیں دیکھیا حضرت عائشہ کہندیاں نے جا کے ویکھ کے تائیے جڑا کر کرائے تے علی نے لیا او دا حال کی جدو جا کے ویکھیا تے کچا گھر ہے حضرت عائشہ فرماندیاں نے گھر تے جویں ڈگن والا ہے آپ گئیاں آپ نال ایک لونڈی لئیے اور اپنے ہاتھ دے نال چیکڑی مٹی لیا کے علی دے بیٹے نو جناب اپنے ہتھاں دے نال پوت رہیاں نے لے پڑیاں اللہ اکبر اللہ اور کھجور دے پتے ملا کے مٹی دے اندر اتنے چھت بنا رہی ہیں کون ہے میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ میرے رسول علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے ہیں جو کرو نا میری بیٹی نو تیار کرو شادی دے واسطے رخصتی دے واسطے توجہ کرو ایک کڑیاں بڑیاں ہی پاریاں ہوندیاں نے والدین واسطے ماں باپ واسطے پوچھو نہ دے کڑو جنہاں نے اپنی بیٹیاں نو رخصت کیتا ہے باپ 2 جگہ تے روندا ہے کنیاں جگہ تے جنہوں اللہ نے تی دیتی ہے وہ 2 جگہ تے ضرور روندا ہے 2 موقع ایسے دینے ہر باپ نہ موقع تے روندا ہے پہلا موقع کیڑا ہے پہلا موقع ہوئے جدوں نے اپنی بیٹی نو اپنی جوان بیٹی نو کسے دے نال رخصت کرنا ہے اپنے گھر دے وچوں ودیاں کرنا ہے اللہ دی قسم باپ دا وس نہیں چلدا اور تائیاں مار مار کے روے لیکن لوکاں دے سامنے کنٹرول کردا ہے اللہ اکبر اللہ دل ابل کے دا حلق دے اندر آ جاندا ہے او میری بیٹی جنوں میں کدے جناب سورج دی تتی ہوا بھی نہیں لگن دیتی او بیٹی اج پرائے گھر دے اندر جا رہی ہے پتہ نہیں اوتھے جا کے دے نال کی ہوئے گا بڑے خوف تے تحفظات تے خدشے پاپ دے دل اندر ہوندے نے دعا کرو اللہ نے جنہاں نو پاک دی نعمت نال نوازے اللہ انہاں دا سایہ انہاں دے سراں تے تادیر قائم رکھے اللہ اکبر اللہ غور کرنا ذرا تیاں بھی اپنے باپ دے سامنے ہی لاڑ لڑاندیاں نے تیاں بھی اپنے باپ دے سامنے ہی لاڑ لڑاندیاں نے اللہ اکبر اللہ بڑا مان ہوندا ہے تیاں نو اپنے والدہ اللہ اللہ غور کرنا باپ لا ورگے پیار دلا سے لب دے نہیں ٹر جان جد باپ تے مڑ کے
लभदे नहीं, टुर जान जद बाप ते मुड़ के लभदे नहीं। अल्लाह अल्लाह बाप मरण ते सारे हौसले टह जाने, तियां पुत्तर विच मुसीबतां पै जांदे। बाप मरण ते सारे हौसले टह जांदे, पुत्तर तियां विच मुसीबतां पै जांदे। लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं, टुर जान एक बार टुर जान जद बाप थे मुड़ के लभदे नहीं। अपने बाप दी कदर करो, अपने बाप दी इज्जत करो, अपने बाप दे पैर धो के पीवो। अल्लाह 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 अपनियों औलाद दी हर गल सह जांदे, अपनियों औलाद दी हर गल सह जांदे। होर भी होइयां दिल दियां दिल विच रह जांदे, होर भी होइयां दिल दियां दिल विच रह जांदे। किसे भी दुख तो किसे भी दुख तो किसे भी रंज तो किसे भी दुख तो बच्चियां कोलों भजदे नहीं, टुर जान जद बाप ते मुड़ के लभदे नहीं। अल्लाह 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 मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नो अपनी बेटी दे नाल बड़ा प्यार है, अपनी बेटी दे नाल बड़ी उल्फत ते अकीदत है। ऐसी करके जनाब हजरत फातिमा रज़ियल्लाहु ताला अन्हा नो तैयार कीता जा रहा है कि मेरे पैगंबर दी एक बीवी सैयदा उम्मु सलमा रज़ियल्लाहु ताला अन्हा फरमान लगियां की फरमादियां ने कहदियां ने फातिमा कि मेरे नसीब ने तेरे एवें दे मौके ते सखियां मावां अपनियां बेटियां नु बनादियां संवारदियां ने, अपनियां बेटियां नु नवादियां धोंदियां ने, अपनियां बेटियां दियां तैयारियां करवांदियां ने। फातिमा काश काश अज तेरी मां खदीजा जिंदा होंदी। अल्लाहु अकबर अल्लाह। सैयदा फातिमा दे जख्म हरे हो गए, सैयदा फातिमा दी अखां दे अंदरों आंसू आ गए। इधरों मेरे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम भी तशरीफ लेके आए। पूछया धीए क्यों रोंदी पई है, की मसला, क्यों टेंशन ले गई है? हजरत फातिमा कहदियां ने अब्बा जी की दसां अज मैनू मां बड़ी याद आ रही है, अज मैनू मां दी उल्फतां बड़ियां याद आ रही ने, अज मां दी कमी बड़ी महसूस हो रही है। मेरे पैगंबर ने सैयदा फातिमा नू अपने कलेजे दे नाल लगाया है, अपने जिगर दे नाल लगाया है, अपने सीने दे नाल लगाया है। खुद मेरे पैगंबर दी आंखां जो बहा रही ने। अल्लाहु अकबर अल्लाह। और की फरमांदे ने हाँ मेरी बेटी मैनू भी खदीजा अज बड़ी याद आ रही है, मैनू भी खदीजा दी अज यादां बड़ियां आ रही ने। वेख कितना प्यार मेरे पैगंबर नो अपनी बेटी मोहतरमा दे नाल। अल्लाहु अकबर अल्लाह। लेकिन धीए घबराना नहीं, जो काम खदीजा ने करने सन अज वो काम तेरा बाबल मुहम्मद करेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। परेशान नहीं होना। अल्लाहु अल्लाह। मां होंदी ना ते मां तेनू आपे बड़ा संवार लेंदी, आपे तैयारियां कर लेंदी, क्योंकि मां दा रिश्ता ही अलग है, मां दी शान ही अलग है, मां दा मुकाम ही अलग है, मां दी इज्जत ही अलग है। अल्लाहु अकबर अल्लाह। ऐटियां कुड़ियां जग ते छावां लभदियां नहीं, मर जाण गवार ते मां लभदियां नहीं, मर जाण गवार ते मां लभदियां नहीं। ओए मां दे वांगो किन्ने दर्द वंडाउणा है, एवें बुआ खड़किया किन्ने आउणा है। ओए मां दे वांगो किन्ने दर्द वंडाउणा है, एवें बुआ खड़किया किन्ने आउणा है। एवें रौला एवें रौले पाना कावां लभदियां नहीं, मर जाण गवार ते मावां लभदियां नहीं। पुछो उन्हां नूं जाके जिन्हां दे कोलों अल्लाह ने कुड़ियां
دیا چھاواں رہ رہیاں نے پتر باہر نکلدا ہے ماں مسلے بچھا لیندی ہے پتر باہر نکلدا ہے ماں دعاواں واسطے ہاتھ اٹھا لیندی ہے پتر مصیبت اندر ہے ماں دعا کرے اللہ مصیبت ختم کر چھڑ دے اللہ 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 اے ہر ماڑی تھان تو ماں روک دیاں مندہ منہ وچوں بولے بول جو ٹوک دیاں جگ وچ اج دیاں مفت سلام لب دیاں نہیں مر جان اقبال تے ماں لب دیاں نہیں اللہ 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 اور دوست تو ایک گل جگ تے میں ازمائیے دوست تو ایک گل جگ تے میں ازمائیے ماں پیو جیسا رشتہ جگ تے نہ کائیے ماں پیو جیسا رشتہ جگ تے نہ قدر کرو نانی نوجوانوں قدر کرو اللہ دی قسمیں ٹر جان گے قبر تے جا کے رو گے پھر کوئی فائدہ نہیں آج سامنے بیٹھ کے مٹھیاں دبا لو پیر کٹ لو اپنے ماں باپ دے دعاواں لے لو دعاواں کروائی دیا نہیں دعاواں لئی دیا ہوندیاں نے اللہ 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 آخری گلاں دوست تو اے گل جگ تے میں ازمائیے ماں پیو جیسا رشتہ جگ تے نہ کائیے ماں پیا باج گل سنیا جی ماں پیا باج بنگلے کوٹھیاں سجدیاں نہیں مر جان اقبال تے ماں لب دیاں نہیں اللہ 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 میرے پیغمبر نے اپنی بیٹی نو رخصت فرما چھڑیا خود میرے پیغمبر بڑے رو رہے نے بڑے پریشان نے بڑے رو رہے نے غمزہ تے ہونا سی نا فاطمہ دل دا ٹکڑا ہے فاطمہ دل دا چین ہے اکھیاں دا سرور ہے غور کرنا ذرا توجہ کرنا میرے رسول دا دل نہ لگنا شادی تو بعد میرے پیغمبر فاطمہ دے گھر اندر تشریف لے جاندے جا کے اپنی بیٹی نو مل دے متھے تو بوسا لے دے پانی پیندے چٹ پیندے اللہ نے حسن و حسین دے چھڑے بیٹی زینب دے چھڑی میرے پیغمبر جا کے اپنے نواسیاں دا متھا چومیا کر دے ایدی سیرت ہے میرے پیغمبر دی کہ اپنی بیٹی نو ویاہ کے تیوں نہ بیغانہ نہیں کر دینا بلکہ اپنی بیٹی دے گھر کے اندر بھی جایا کرو او دا جا کے حال چال پوچھا کرو ہور نہیں تے فون تے ضرور کریا کرو نا اللہ خو اللہ اللہ تیاں نماڑیاں کی منگدیاں نے تیرے کولو جنہ دناں اسی نفرت کرنے اور جدو پراپرٹی ونڈن دا ٹائم آندا ہے جدو جائیداد تقسیم کرن دا ٹائم آندا ہے اسی کی کرنے اسی جناب جائیداد کوٹھی دکاناں بنگلے جائیداداں زمیناں پلاٹ سارا کچھ اسی اپنے پتراں دے نال لوا دینے بھائی ظالماں تیاں ایڑیاں ہی سٹیاں ہوئیاں نے اللہ دی قسمیں پتراں دے نالوں زیادہ ماں باپ دا اگر خیال کردیاں نے تے تیاں ہی کردیاں نے اے میں نا فیس بک تے ایک واقعہ ویکھ رہا آخری گل مکاؤں اللہ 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 جناب باپ تے بیٹا تے بیٹی تین بندے باپ چھوٹا جہا بیٹا تے چھوٹی بیٹی بیٹھے یسو پنجو کھیڑ رہے پتہ نہیں یسو پنجو دا یسو پنجو پہ کھیڑ دے نے اللہ اکبر اللہ جناب بیٹے دی واری آئی باپ نے تھپڑ لگائے جدو باپ دی واری آئی نا باپ دی واری آئی تے باپ نے اج کر کے ہاتھ بن لے اللہ اکبر اللہ بیٹے کے کیتے تے بیٹے نے تھپڑ لگا دیتے دوسری باری آئی اللہ اکبر اللہ پھر باپ نے ہاتھ بنے بیٹی دے سامنے تے بیٹی نے پتہ کی کیتا ہے اج بیٹیاں نو جائیداداں چوں نکال دینے اللہ دی قسم چھوٹی جی بیٹی نو کی پتہ ہے انہاں چیزاں دا چھوٹی جی بیٹی نو کی پتہ ہے چھوٹا جہا دل تے اللہ نے سمجھ کنی عطا کیتی ہے باپ نال پیار کنا کو عطا کیتا ہے اللہ اکبر اللہ باپ نے اج کر کے اپنی بیٹی دے سامنے ہاتھ بن دتے لے دیے تیری واری میرے ہتھاں تے چنڈا مارنا اللہ اکبر اللہ اللہ دی قسم تینوں روگ پہ گیا چھوٹی جی بیٹی ہے 5 یا 7 سال دی انہیں اج کر کے ہاتھ چکے نے تے اپنے باپ دے ہتھاں نو پکڑ لے آئے اپنے سینے دے نال لگاندی ہے اپنی اکھاں دے نال لگاندی ہے تے چومن
لگ جاندی ہے کہندی ہے بابا جی انہاں ہتھاں نے ساڈی پرورش کیتی ہے انہاں ہتھاں تے میں کیویں چڈا ماراں اللہ اکبر اللہ باپ پار جاوے تیاں دعاواں کردیاں نے باپ گھر آوے تیاں دعاواں کردیاں نے رات نو لیٹ ہو جاوے تیاں نو نیند نہیں آندی اللہ اکبر اللہ جو نہ بیٹیاں دے نال جڑیاں چند دن دیاں پرونیاں نے اسی انہاں ظلم کرنے انہاں ظلم کرنے اللہ اللہ توجہ کرنا اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے احساس تے عزت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اے ماں نال وفاواں کردیاں نے ماں نال وفاواں پتر تکا دے جاندے نے پتر گھر چھڑ جاندے نے تیاں گھر چھڑ کے نہیں جاندیاں ماں نال وفاواں جو ایک جناب بڑھڑا جیا بابا تواڈے 2 منٹ ہور لے رہے ایک بڑھڑا جیا بابا رات دے 2 بجے سڑک دے اوتے کھڑا ہے پولیس دی ویگن لنگی ہے پولیس نے پوچھا بابا کدھر جانا ہے کہتا یار میں بڑی دوروں آیا گجرالے دے اندر قصور دے اندر میں اپنے پتر دے گھر اندر جانا ہے لیکن میرے کو ٹیلی فون کروا دیا رات 2 بجے نے بیٹے دا نمبر ملایا ہے اللہ اکبر اللہ پولیس والا بیٹے دا نمبر ملا رہا ہے کئی باری کال کرن تو بعد بیٹے نے فون چکیا ہے باپ خوش ہو گیا فون کرنا لایا پتر میں تیرا باپ گجراڑے تو چلیا لاریاں نے لیٹ کر دیتا رات دا ٹائم میں چک اندر نہیں آ سکدا سڑک تے کھڑا ہاں چھتی کر انتظام کر مینوں لے جا اللہ اکبر اللہ باپ کو بیٹا کی کہندا ہے ابا گل سننا پہلے نمبر دے دے تو فون کر کے ٹریا ہی نہیں جدوں تو ٹوری پیا ہے تے پھر تو ایتھے رات رہتا ہے رات دے 2 بجے نے میں کیویں تیرا انتظام کراں میں کیویں تینوں لے کے جاواں اللہ اکبر اللہ پولیس والا کہندا سی بابے دا رنگ دیکھ رہے ہیں چہرہ دیکھ رہے ہیں بابا اکھیاں دی اندروں سنے لیکن ساڈے تو چھپا رہا ہے شرمندگی دے نال اللہ اکبر اللہ بابا کہندا میرا پتر مصروف ہے ایمرجنسی اندر ہی نہیں آ سکدا اللہ اکبر گل سمجھ گئے پولیس والے نے نا پھر گل سمجھ گئے کہندے نہیں بابا انج نہیں تیرے پتر نے تینوں انکار کر چھڑیا کوئی ہور ہے رشتہ دار ہاں نال چک دے اندر میری دھی ہے لیکن میں انہوں فون نہیں کرنا انہوں تنگ نہیں کرنا اللہ اکبر اللہ پولیس والا کہنا کوئی مسئلہ نہیں ایک باری گل کر لینے یہ بالکل صحیح واقعہ گجرانے دا قصور دا اللہ اکبر اللہ وہ کہنا ایک باری گل کر لینے دماد دے نمبر تے فون کیتے ہیں پہلی تے بیٹی نے چک لیا ہے اللہ اکبر اللہ جی کون میں تیرا باپ بول رہا ابو جی تسی اس ٹائم کتھوں بول رہے ہو میں پتر قصور شہر دے اندر کھڑا ہوں کوئی چیز نہیں مل رہی پنڈ دے اندر لے جان واسطے رات پہ گئی ہے اللہ اکبر اللہ ویکھو تیاں پرایا گھراں دے اندر جا کے بھی بابل دا ساتھ نہیں جے چھوڑ دیاں تیاں دوسریاں گھراں دے اندر جا کے بھی اپنے باپ نوں نہیں جے چھوڑ دیاں اللہ اللہ تی سی نا بیٹی سی عورت سی کہہ سکتی سی ابا جی ہن میں کی کر سکدی ہاں میرے خامد ناراض ہون گے کہندی اے ابا جی ایتھے ہی رکیا جے میں کچھ کرنی ہاں جگہ پوچھی پتہ پوچھیا اللہ اکبر اللہ تھوڑی دیر تو بعد ٹھیک 10 منٹ تو بعد بابے دا دماد موٹر سائیکل لے کے بیان دے پیچھے بٹھایا تے لے گیا اور تی نے پیغام دے چھڑیا ابا تو سمجھائے دا جو جنہ مرضی محروم کر سی پھر بھی تیریاں تیاں ہی رہنا ہے اللہ جنہاں نوں جائیداداں دتیاں دکاناں دتیاں انہاں نوں لتاں مار دتیاں کرو کٹ دیتا باپ نوں اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا نہ شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا نہ شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اے اوندیاں لے کے رحمت بھی باپا دے رزق چ برکتاں دی اے اوندیاں لے کے رحمتاں بھی باپا دے رزق چ برکتاں بھی بڑیاں خوش قسمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے او جد ڈولی چ بیٹھ کے
सुना जद डोली च बह के टुर जांदियां ने वेड़ा सुंजा सुंजा कर जांदियां ने मार उडारी जांदियां ने वेड़े दी रौनक वेड़े दी इज्जत वेड़े दी रौनक हुंदियां ने अल्लाह दी रहमत हुंदियां ने मां बाप नू बचावण आणगियां क्या मतलब मां बाप नू बचावण आणगियां दोज़ख तो साजद छुड़ाणगियां दोज़ख तो साजद छुड़ाणगियां दोज़ख तो रुकावट